اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند تر صلوات سنی سنی آلوتے اللہم صلی علی محمد وآل محمد علیہ السلام۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یقول الحسن والحسین سید شباب اہل جنہ او کما علیہ الصلوۃ والسلام۔ ہے رب دی دنیا تے سرداری سیداں دی، ہے رب دی دنیا تے سرداری سیداں دی، ہے رب دی دنیا تے سرداری سیداں دی، اے نانو چھڈن والا سدھا دوزخ جاسی انشاءاللہ تعالیٰ عز و جلال، کیونکہ جنت تے حکمرانی سیداں دی۔ پاک رسول علیہ السلام نے فرمایا ہے الحسن والحسین اے میرے دوئے پتر جنت دے نوجوانہ دے سردار نے، کیونکہ جنت تے حکمرانی سیداں دی، ہے رب دی دنیا تے سرداری پنجاں دے باراں دی۔ لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین علیہ السلام۔ حسینیت علیہ السلام زندہ باد، حسینیت علیہ السلام زندہ باد، مولا حسین بادشاہ علیہ السلام زندہ باد، یزید پلیت ملعون فاسق و فاجر مردہ باد۔